اپنے والد نو دعوت دے رہے تے انداز کیا ہے ابراہیم خلیل اللہ دا اپنے والد نو دعوت دے دا کتنا سونا تے مٹھا انداز ہے حضرت ابراہیم علیہ السلام دا آخدے نے یا ابتے اے میرے ابا جان لم تعبدو کیوں تساں عبادت کر دے ہو ما انہاں معبودان باطلا دی لا یسمعو جڑے تیریاں زاریاں نو سن نہیں سکدے اگر ابا تو کسے مشکل دے اندر پھسیا کھلوتا ہوں میں تے انہاں معبودان باطلا نو سڈ مارے تا تیری سڈ نو او سن نہیں سکدے ابا جنہ دی تو عبادت پیا کردا ہے اگر کہیں ایہو جے مقام تے پہنچ مننے کہ ہر طرفوں تینوں موت نے گھیر لے آوے تے اس موت دے گھیرے دے اندر انہاں معبودان باطلا نو سڈ مارے تے اے معبودان باطلا تیریاں زاریاں نو سن نہیں سکدے مالا یسمع ولا یبصرو تے تیرے دکھ درد نو ویکھ نہیں سکدے ولا یغنی عنک شیئا تے نہ تیری کسی مصیبت دے اندر تینوں کوئی کم آ سکدے نہ تیریاں سن دے ابا نہ تیرے دکھ درد نو ویکھ دین نہ تیرے کسے کم نو آ سکدے نا جدوں تیریاں سن دے بھی نہیں ہے نا تیریاں ویکھ دے بھی نہیں ہے نا تیرے کم بھی نہیں آ سکدے تو وقت کیوں انہاں دی عبادت پیا کردا ہے وقت اس اللہ دی عبادت کر اس اللہ نو سور اس اللہ نو پکار اس اللہ دے سامنے اپنی نیاز جبین نو جھکا اس اللہ دے سامنے آہوزاریاں کر اس اللہ دے سامنے قیام کیتے کر اس اللہ دے سامنے رکوع کیتے کر اس اللہ دے سامنے سجدے کیتے کر اس اللہ دے سامنے اپنے دکھ درد نو رکھیا کر اس اللہ دے سامنے اپنی حاجتاں نو رکھیا کر اس اللہ دے سامنے اپنے رزقاں دے سوال کیتے کر اس اللہ دے سامنے اولاداں واسطے سوال کیتے کر جڑا ہر ویلے ہر جا تو ہر دی ہر زبان وچ سندا ہے ویکھدا وی پیا ہے او دے کم وی آندا پیا ہے اس واسطے ابا جان یا ابت لم تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا اے میرے ابا تو کیوں انہاں دی عبادت پیا کردا ہے یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا اے میرے ابا جان قد جاءنی من العلم
تحقیق آ چکے ہے میرے کولو علم وہی معلوم یاتک جڑا تیرے کولو نہیں آیا جڑا تیرے کولو نہیں ہے اللہ دی ذات نے مینوں تاج نبوت پوایا ہے مینوں اپنا نبی بنا کے بھیجیا ہے یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک جڑا تیرے کولو نہیں ہے ابا جانا اس واسطے میں تینوں آخدا پیا فتبعنی عقیدے دے اندر بھی عمل دے اندر بھی میرا ابا میری اتباع کر اہدک صراطا سویا میں تیریاں رہنمائیاں کرسا میرے ابا سدھے رستے دی طرف یا ابت لم تعبد الشیطان اے میرے ابا کیوں تو عبادت کردا ہے شیطان دیا علامہ سید محمود آلوسی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر روح المعانی دے اندر لکھیا ہے فإن عبادتک الاسنام عبادت لہو اللہ دے پیغمبر ابراہیم نے فرمایا اے میرے ابا جانا تیری نہ بت دی عبادت کرنا حقیقت دے اندر شیطان دی عبادت کرنی ہے جڑا انسان غیر اللہ دے اگے جا کے ہاتھ بندا ہے نیویاں پاندا ہے تے او دے سامنے جا کے آہو زاریاں کردا ہے وہ حقیقت دے اندر شیطان دے اگے کردا پیا جڑا کسے غیر اللہ دے سامنے جا کے سجدہ کردا ہے حقیقت وچ او شیطان دا سجدہ کردا پیا جڑا کسی غیر اللہ دے سامنے جا کے فریادہ کردا ہے حقیقت دے اندر او شیطان دے سامنے فریادہ کر رہا ما فوق الاسباب فریادہ سنن والی جڑی ذات ہے وہ صرف اللہ تبارک و تعالی دی ذات پاک ہے ما فوق الاسباب مشکلات نو حل کرن والی ذات صرف اللہ تبارک و تعالی دی ذات پاک ہے اللہ تو علاوہ نہ کوئی ما فوق الاسباب سنن والا ہے تے نہ کوئی ما فوق الاسباب سن کے اودیاں مشکلاں نو حل کر